ہاں جی، تہاڈا ڈھولکی دا مینوں سنیہا مل گیا سی، پر اوہ تے اجے کم توں ای نہیں آیا تے میں اکلی فیر کیہدے نال آندی؟ چلو کوئی نہیں، اگے پروگرام چلدے ای رہنے نیں کہ آہ رونق لگی رہنی اے۔ تہانوں پتہ ساڈے تے بھرا دے بال نیں، سانوں تے سجی اکھ نالوں پیارے نیں۔ آہ جیوندے وسدے رہن۔ تے واہوا ڈھولکی تے رونق اج لگی اے۔ کون کون آیا اے جے؟ اچھا، ہور اوہ وی آئی جے کولے ای؟ آہ دیو کھاں ذرا فون اینوں۔ فٹ گھٹا ای تیرے تے بے شرمے، ہیں، نا کیہڑے منہ دے نال اوتھے ٹر پئی ایں؟ مینوں تے توں آہنی سیں کہ ایہہ کی ایہناں دا طریقہ ہویا کہ ساریاں دے گھر گھر جا کے سدے دتے نیں تے سانوں فون تے پئے سدا دیندے نیں پھپھیاں نوں۔ نی چلھے چ پا ایہو جیہیاں رشتے داریاں، مینوں نہیں چاہیدیاں رشتے داریاں۔ ہیں، اگ لا۔ ایہہ مگروں گالاں کون پیا کڈھدا اچی اچی؟ کیہنوں؟ مینوں؟ کیوں؟ کاہدا سپیکر آن سی تے فون کیہدے کول سی؟ ہائے مر جائیے، فٹ گھٹا ای تیرے تے۔ کی حال اے بھین جی؟ میں کہیا بڑے دن ہو گئے، نکلے ای نہیں تسیں۔ آہو کہ تہانوں پتہ اے تسیں نہ نظر آؤ تے میں تے آپ فیر نہ اوہ پچھاڑے ول نوں صحیح طرح گل کچیاں ماردی، نونہہ دیاں تے دھی دیاں تے جوائی دیاں تعریفاں کچیاں مینوں تے نہیں چنگیاں لگدیاں۔ پتہ تسیں گل پائیدار کرنی ہوندی اے، میں پائیدار جواب دینا ہوندا اے۔ ہور میرا کوئی، میں کل وی باہر بیٹھی رہی، تسیں نہیں آئے، پرسوں وی، میں کہیا آپ ای پچھ آواں۔ وعلیکم السلام، کی حال اے پتر؟ ہے سو کچھ؟ اچھا، ماشاءاللہ، مبارک ہوئے۔ اللہ تہانوں پوترا دیوے۔ پر چلو، پہلا بچہ جو وی ہو جائے، پوتری ہوئے، پوترا ہوئے، قسمتاں والے ہون، نیک ہون۔ اونج آہندے نیں پہلا پوترا ہوئے نا ذرا، تے واہوا پچھوں لین فیر صحیح۔